تسی کی سمجھدے ہو تواڈے کول پیسہ یا دولت زیادہ ہے، تسی کی سمجھدے ہو تواڈے تو ڈردے نے تا حملہ نہیں کیتا، نا نا ایسی کوئی بات نہیں۔ اے ایک وجہ تو نبی دے صحابہ اس علاقے تے حملہ نہیں کر رہے۔ اے اماں کولوں پوچھن لگے اماں کیڑی وجہ ہے؟ اے جواب دین لگی میں انہاں نوں پانی دا ایک گھٹ دتا سی، پانی دے گھٹ دا حیا کردے ہوئے میرے علاقے تے حملہ نہیں کر رہے، پانی دے گھٹ دا حیا کرنے ہوئے نبی دے صحابہ ساڈی بستی تے حملہ نہیں کر رہے، ایک پانی دے گھٹ دے حیا دی وجہ تو اے ساڈے پنڈ تے حملہ نہیں کر رہے۔ بی بی نے جدوں اتنی کو بات کیتی ہے انہاں مسلماناں دا کردار ویکھ کے اے عورت بھی کلمہ پڑھ کے مسلمان ہوئی۔ میں حدیث پاک دے اندر پڑھیا ہے پورے دا پورا پنڈ نبی پاک دے صحابہ دا کردار ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ ایسی کردار ایک گھٹ پانی دا پی لیا ہے اس بی بی دا ساری زندگی حیا کیتا ہے۔ اللہ دی قسم ہے جس ماں دا 2 سال دودھ پیتا ہے اے مسلمان کلمہ پڑھ کے اس ماں دے اگے بھی ٹیں ٹیں کردا اے اس ماں نوں پہ گیا او دی بھی حیا کوئی نہیں، جس باپ نے انہوں کھلایا ہے او دا حیا کوئی نہیں، ہمسائے دا حیا کوئی نہیں، مسلمان دا حیا کوئی نہیں، کسے قریبی رشتہ دار دا حیا کوئی نہیں۔ وہ صحابہ جس کافر عورت دے کول ایک گھٹ پانی دا پی لین ساری زندگی دا حیا کرن، اے دا نام ہے سچے مسلمان۔ انہاں نوں کہندے نے مثالی مسلمان۔ ایسا اپنا مثالی کردار تسی بنا لو اللہ سارے کافراں نوں تہاڈا دیوانہ بنا دے گا۔ ساڈے کول تے اپنا مسلمان بھائی محفوظ نہیں، اسی تے ڈاکو بنے پھردے ہیں لوکاں دیاں عزتاں دے۔ آپ نے فرمایا المسلم واخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے، مسلمان مسلمان دا بھائی ہے، اور مسلمان کسے مسلمان دی عزت تے حملہ نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو تکلیف نہیں دیندا، کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا۔ یہ ساریاں نشانیاں ساڈے اندر موجود نے۔ اسی حقیر بھی سمجھدے ہاں، اسی تکلیف بھی دینے ہاں، اسی ظلم بھی کردے ہاں، اسی عزتاں تے حملے بھی کردے ہاں۔ مینوں دسو اسی نام دے مسلمان ہاں، کردار دے مسلمان کوئی نہیں۔ صحابہ اکرام کردار دے مسلمان سن، انہاں دے کردار نو ویکھ کے قبیلیاں دے قبیلے مسلمان ہو جاندے سن، کلمہ پڑھ لیندے سن۔ ساڈیاں مسجداں بھی بنی جاندیاں نے، ساڈے نمازی بھی بڑے نے، لیکن پھر بھی کوئی ساڈے کردار تو متاثر ہو کے، کوئی ساڈے اخلاق تو متاثر ہو کے ساڈا دیوانہ کیوں نہیں بن رہا؟ کوئی نمازی کیوں نہیں؟ اے اپنا اخلاق ایسا بناؤ، اپنا کردار ایسا بناؤ، لوگ تہاڈے کردار دی مثال دیں۔ اللہ رب العالمین اساں ساریاں دے خالق اور مالک نے۔ اللہ تعالیٰ نے ساڑی ہدایت اور رہنمائی واسطے اپنی پاک کلام قرآن مجید فرقان حمید دی سورت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک تے نازل فرمائی، اور اللہ تعالیٰ نے ساڑھے ہوتے بہت بڑا احسان کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی اور رسول بنا کے سانو اس نبی دا امتی بنا کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر تے اپنی پاک کتاب، اپنی پاک کلام قرآن مجید نازل کر کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دی قیامت تک آن والے ہر انسان دی رشد و ہدایت واسطے اس کتاب دی، اس اللہ دی وحی دی اپنے فرامین اور اپنی احادیث دے ذریعے وضاحت سمجھا کے اس کائنات نو پیارا پیغام دیتا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وقت دے اپنے ہوتے ایمان لیان والے لوگاں دی ایسی تربیت کی تھی، ایسا انہاں دا کردار بنایا، ایسا انہاں دی تیاری کروائی کہ او معاشرہ اور او لوگ قیامت تک آن والے لوگاں واسطے مثال بن چکے ہیں۔
1450 سال گزر چکا ہے، لوگ اج تک انہاں دے کردار دیاں مثالاں دیندے نے، بلکہ لوگ اس معاشرے دیاں مثالاں دے کے تواڈے اور میرے کول ووٹ منگدے نے، اس معاشرے دیاں مثالاں دے کے جڑا معاشرہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیار کیتا سی، اور اسی سب دیوانہ وار ہو کے انہاں لوگاں دیاں سیاسی لیڈراں دیاں تمام کمیاں کوتاہیاں سائیڈ تے رکھ کے ووٹ اس خاطر دینے ہاں کہ او مدینے والا معاشرہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قائم فرمایا سی، کاش ساڈے علاقے دا معاشرہ بھی ویسا بن جائے۔ کیونکہ او مثالی لوگ سن، مثالی معاشرہ سے، او مثالی معاشرہ بلڈنگاں دی وجہ تو مشہور نہیں، او مثالی معاشرہ موٹر ویز دی وجہ تو مشہور نہیں، او مثالی معاشرہ کالج اور یونیورسٹیز دی وجہ تو مشہور نہیں، او مثالی معاشرہ اے جہاز بنان تے وڈیاں وڈیاں سائنسی تحقیقات دی وجہ تو مشہور نہیں، او مثالی معاشرہ مشہور ہے تے اتھوں دے رہن والے لوگاں دے مثالی کردار دی وجہ تو مشہور ہے۔ ایسا کردار انہاں لوگاں دا سی کہ لوگ اس کردار نو اپنے لئی مثال سمجھتے ہیں۔ انسانی جڑا ڈھانچہ ہے، انسان ہے جڑا انسان، یہ دو چیزاں دا مرکب ہے، دو چیزاں دا مجموعہ ہے، ایک چیز دا نام جسم ہے، دوسری چیز دا نام روح ہے۔ جسم دی غذا اللہ پاک نے زمین تو پیدا فرمائی اور روح دی غذا اللہ پاک نے آسمان تو نازل فرمائی۔ کیونکہ جسم مٹی تو بنے ہیں، ایدی غذا بھی مٹی تو پیدا فرمائی ہے، اور روح آسمان تو آئی ہے، ایدی غذا بھی اللہ آسمان تو بھیجی ہے۔ جسم دی غذا مٹی تو پیدا ہون والا رزق روزی ہے، اور روح دی غذا آسمان تو نازل ہون والی اللہ دی وحی ہے، جس دا نام اللہ دا قرآن ہے تے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ محترم سامعین کرام، اے جڑا جسم ہے، اگر ایدے تو روح دا تعلق منقطع ہو جائے، ٹوٹ جائے، روح دا تعلق ختم ہو جائے، روح دا سلسلہ ختم ہو جائے، اے جسم جڑا مرضی خوبصورت کیوں نہ ہوئے، اے جسم جنہ مرضی سونا کیوں نہ ہوئے، اے جسم جنہ مرضی طاقت تے قوت والا کیوں نہ ہوئے، جدوں روح دا تعلق ختم ہو جائے، اس جسم دی کوئی قدر تے کوئی اہمیت تے کوئی حیثیت نہیں۔ معنی یہ سمجھ آیا کہ اصل روح دی حیثیت ہے، روح ہی اصل چیز ہے، روح ہی دی اصل قدر و قیمت اور اہمیت ہے اسلام اندر، اور روح دی غذا اللہ دا قرآن ہے، سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دی وحی دی، اللہ دے قرآن دی اپنی زبان تے اپنی حدیث دے نال تفسیر بیان کی تھی۔ لہذا اس کائنات دے اندر ہر بسنے والے مسلمان اے جڑی آسمان تو غذا روح دی نازل ہو رہی ہے، قرآن اور حدیث، اس روح دا مطالبہ اے وے کہ تسی مسلمان بن جاؤ، تے مسلمان صرف نہیں بننا، مثالی مسلمان بن جاؤ۔ اللہ دے قرآن دا مطالبہ ہے، نبی پاک دے فرمان دا مطالبہ ہے، اللہ دی وحی دا مطالبہ ہے، تقاضا ہے ایمان دا کہ ایمان دل لے چھوے، اسلام دل لے چھوے، عام ایمان عام اسلام کلمے تے نام دا نا نہیں، بلکہ اصل اسلام اور اصل مسلمانیت اور اصل ایمان دل دے اندر ہونا چاہیے۔ مثالی مسلمان کنوں کہندے نے، اصل ایمان کنوں کہندے نے؟ اصل اچ مثالی مسلمان او ہوندا ہے جیڑا اپنے آپ نو اپنے پیدا کرن والے رب دے حوالے کر دے، اپنی خوشی غمی، اپنے دکھ سکھ، اپنے رات دن، اپنی چنگائی مڑائی، کچھ بھی معاملہ ہے سب کچھ اپنے رب دے حوالے کر دے وے، اپنے آپ دے ہر معاملے نو اپنے رب دے حوالے کر دے وے، اصل مثالی سچا پکا ٹھکا مسلمان ہوئے۔
اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا اذ قال لہ ربہ اسلم، جدوں اللہ پاک نے اپنے پیارے نبی ابراہیم نو فرمایا اسلم، اے ابراہیم تو مسلمان ہو جا، جھوک جا، قال اسلمت لرب العالمین، ابراہیم جواب دین لگے میں مسلمان ہو گیا اپنے رب واسطے۔ کیا مطلب ہے مسلمان ہون دا؟ میں قربان ہو چکا اپنے رب دے ہر معاملے تو۔ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، ہن میری نماز، میری زندگی، میری ممات، میری حیات، میری قربانی سارا کچھ اللہ واسطے ہے۔ مسلمان دا مطلب ہے اپنے آپ نو اللہ دے حوالے کر دینا۔ جیڑا مسلمان ہو جائے اپنے آپ نو اپنے اللہ دے حوالے کر دے، پھر اللہ انہوں چیک کر دے کس طرح انہیں منو اپنے حوالے کیتا ہے، اللہ او دا امتحان لیندہ ہے۔ اللہ اپنے مسلمان بندیاں دا امتحان لیندہ رہے ہے۔ قرآن کریم دے اندر ذکر ہے انہاں لوگاں دا تذکرہ۔ اللہ تعالیٰ دے پاک نبی سیدنا حضرت ابراہیم علیہ السلام، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن اس بات دی وضاحت کر رہے ہیں، جدوں سیدنا ابراہیم علیہ السلام اپنے رب دے کول 80 سال دے قریب اپنے اللہ دے کول دعاواں کر دے رہے، اللہ بیٹا دے دے، اللہ پتر دے دے، اللہ نیک صالح اولاد دے دے، ربی حبلی من الصالحین، اللہ سونیا صالح اولاد دے دے۔ اللہ پاک نے 80 سال تو بعد ایک بیٹا دیتا ہے، جدوں بیٹا پیارا لگن لگا، جدوں بیٹا محبت پیار تے لاڑ کرن لگا، جدوں بیٹا کھیڈن والا بنیا بزرگی دی عمر دے اندر، اللہ پاک نے خواب دے اندر اشارہ دیتا، اے میرے پیارے ابراہیم، اے جڑا تہاڈا بیٹا تانوں پیارا لگ رہا ہے، اے جڑا بیٹا تہاڈی نور نظر بن چکا ہے، اے جڑا بیٹا تہاڈے دل دا چین تے قرار بن چکا ہے، میں اللہ دا ارادہ ہے وے اپنے بیٹے نو میں اللہ دے واسطے ذبح کر دیو۔ حکم نہیں سی آیا، جبریل امین نہیں سن آئے، وحی نہیں سی آئی، کوئی کتاب نازل نہیں سی ہوئی، بس ایک خواب دیکھے، خواب وچ اللہ دی طرفوں اشارہ ہے اپنے بیٹے نو ذبح کر دیو۔ بیٹے نو ایک قربانی مزاج دی قربانی نہیں منگی، ایک قربانی کھان پین یا طبیعت دی قربانی، پچھلیاں قربانیاں بڑیاں دے آئے نے ابراہیم، اپنے پیو ماں نو چھوڑ آئے، علاقہ چھوڑ آئے، سب کو چھوڑ دیتا، 80 سال بعد ویرانے دے اندر اللہ نے ایک بیٹا دیتا ہے، اشارہ مل رہا ہے خواب وچ قربان کر، ذرا اپنے مسلمان ہون دی دلیل دے۔ ابراہیم تو کہندا سے اسلم تو لرب العالمین، میں اپنے رب واسطے اپنے رب دا ہو چکا، ہن اپنے اللہ دے بنن دی دلیل دے کہ تو اللہ دا بن چکا ہے، تو اپنے آپ نو اپنے رب دے حوالے کر چکا ہے، تو آندا سے میری زندگی میرے اللہ واسطے، میری موت میرے اللہ واسطے۔ ابراہیم میں رب نو دلیل چاہیے، اس دلیل واسطے میں رب دا اشارہ اے وے اپنے بیٹے نو قربان کر دے۔ اللہ مسلمانہ کولوں دلیلاں منگدا ہے، اللہ مسلمانہ نو چیک کردا ہے یہ دعویٰ کردے نے صرف یا واقعی طور تے میرے ہو چکے نے۔ اللہ مسلمانہ نو دیکھ دے کیا یہ صرف دعوے دے مسلمان نے یا دل دے بھی مسلمان نے۔ ابراہیم تو کہندا سے میں مسلمان ہاں، اپنے مسلمان ہون دی دلیل دے، ذرا اپنے بیٹے نو ذبح تے کر۔ ایک باری بھی نہیں سوچا، بیٹے نو کہہ رہے نے فانظر ماذا ترا، پتر تیرا کی خیال ہے؟ بیٹا جواب دین لگا، اے پیارے بابا جان، اے پیارے ابو جان، جی میں تانوں اللہ دی طرفوں ڈرایا، جی میں تانوں اللہ دی طرفوں حکم آ گیا، اے پیارے بابا جان تسی مینوں ذبح بھی کر دے پھر بھی میں قربان ہون واسطے تیار ہاں، کیونکہ تسی بھی مسلمان ہو میں بھی مسلمان ہاں، تے مسلمان دی سب تو پہلی نشانی یہ ہوندی ہے مسلمان دا نام ہوندا ہے، مسلمان دی پہچان ہوندی ہے، مسلمان اپنے آپ نو اپنے رب دے حوالے کر دیندا ہے، اللہ دی طرفوں اشارہ آ جائے، اللہ دی طرفوں امر آ جائے، اللہ دی طرفوں حکم آ جائے، اللہ دی طرفوں آرڈر آ جائے، اللہ
اللہ دی طرفوں وحی آ جائے سچے مسلمان اپنے آپ نو قربان کر دیں دے اے پیارے بابا جان منو قربان کر دیو میں قربان ہون واسطے تیار ہوں ابراہیم بھی تیار ہو گیا اسماعیل بھی تیار ہو گیا قربانی لئی دونوں تیار ہو گئے نے لیکن اللہ نے قربانی منگی نہیں بلکہ اللہ فرماندا ہے قد صدقت الرؤیا اللہ دا قرآن ونادیناہ ان یا ابراہیم اللہ نے اے نہیں فرمایا اساں جبریل نو بھیج کے آکھیا ابراہیم اپنے پتر نو ذبح نہ کر اللہ فرماندا ہے نا نا ونادیناہ ان یا ابراہیم اساں آپ آسمان تو ڈائریکٹ آواز ماری ابراہیم نو او میرا پیارا ابراہیم قد صدقت الرؤیا تو اپنے مسلمان ہون دی دلیل دے چکے اساں تیرے دل نو چیک کیتا ہے تیرے دل دے اندر واقعی اسلام موجود ہے تو واقعی مسلمان ہے تو سچا تے پکا مسلمان ہے ابراہیم اساں تے صرف چیک کرنا سی اے قربانی کرن تو بغیر اللہ نے تیری قربانی قبول کر دلیل منگدا ہے اللہ مسلمانوں کو اسلام دی دلیل منگدا ہے اللہ دعوی محبت دی دعوی جو کر دے محبت دا او دی کوئی دلیل بھی دیو اسی سمجھدے ہاں کہ جڑی مشکل مصیبت آئی ہے شاید اللہ ساڈے نال ناراض ہویا پیا ساڈا جو کام نہیں پیا ہوندا شاید اللہ ساڈے نال ناراض ہویا پیا جے پیسے اللہ نے دے دیتے نے تے ھذا من فضل ربی اللہ ساڈے تے راضی ہویا پیا پیسے دا زیادہ ہونا اے اللہ دی رضا دی نشانی نہیں یا پیسے دا تھوڑا ہونا اے اللہ دی ناراضگی دی نشانی نہیں اصل ناراضگی دی نشانی تے اے وے کہ دیکھنا اے چاہیے میرے دل دے اندر اللہ دے حکم تے اللہ دے آرڈر دی قدر کتنی ہے اصل اسلام تے ہے دیکھے بندہ ایک سائیڈ تے اللہ دا حکم ہوئے ایک سائیڈ تے اللہ دے قرآن دا آرڈر ہوئے اور ایک سائیڈ تے میری دل دیاں خواہشات ہون میں کس نو قبول کرنا ایک سائیڈ تے معاشرے دے رسم و رواج ہون اور ایک سائیڈ تے اللہ دا آرڈر ہوئے میرا دل کس نو قبول کر دے اگر تہاڈا دل اللہ دے آرڈر نو قبول کر رہا ہے تے معاشرے دے ہر رواج نو قربان کر رہا ہے تانوں مبارک ہوئے تسی مثالی مسلمان ہو اگر تسی اللہ دے آرڈر نو چھوڑ رہے ہو اور معاشرے نو تسلیم کر رہے ہو معاشرے دے نال نال پہ چل رہے ہو پھر اپنے ایمان دی فکر کرو تو ساڈیاں نمازاں دا کوئی فائدہ نہیں اللہ دلیلاں منگ دے اللہ پاک نے دلیل منگی ایک ہور عورت کون جدا نام سیدنا موسیٰ علیہ السلام دی ماں ام موسیٰ ہے جو ہی بیٹا پیدا ہویا اپنے گھر وچ پریشان بیٹھی ہوئی ہے اللہ فرماندا ہے اساں موسیٰ علیہ السلام دی ماں دے دل دے اندر اے بات ڈال دتی ہے اس بیٹے نو صندوق وچ پا کے دریا دے حوالے کر دے اے نہیں آکھیا ایک چھوٹی جی کسی دے حوالے کر دے نہیں نہیں ایک چھوٹی جی نہر دے حوالے کر دے نہیں نہیں اے ام موسیٰ موسیٰ علیہ السلام نو صندوق وچ پا کے دریا دے حوالے کر دے اے ماں سی ماں دا کلیجہ سی لیکن اللہ دی طرفوں آرڈر جدوں آیا انہیں اپنے اسلام تے مسلمان ہون دا ثبوت دیتا اے اپنے بیٹے نو صندوق وچ پا کے دریا دے حوالے کر کے آ گئی ہے اللہ پاک جڑے بندے اللہ پاک دا دل وچ پیار پیدا کر لین جڑے سچے تے پکے مسلمان ہون دا ثبوت دے دین اللہ دا بھی وعدہ ہے اللہ ایسے لوگاں نو ضائع نہیں ہون دیندا کتے لکھے ہیں اللہ دا قرآن ہے اللہ فرماندا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لهم الامن وهم مہتدون جڑے جڑے لوگ اللہ تے ایمان لے آن ولم یلبسوا ایمانہم اس ایمان تے پکے ہو جان اس ایمان تے مضبوط ہو جان مسلمان سچے ہو جان ولم یلبسوا ایمانہم اس ایمان دے اندر شرک دی ملاوٹ نہ کرن اللہ فرماندا ہے اولئک لهم الامن وهم مہتدون انہاں لوگاں دے واسطے سکون ہے انہاں لوگاں دے واسطے امن ہے ہر
ہر قسم دے فتنے تو اے لوگ بچ جاندے نے ہر قسم دے دکھ تو اے لوگ محفوظ ہوندے نے جڑے لوگ اللہ تے سچا ایمان لے آن اللہ فرماندا ہے غور تے کرو موسیٰ علیہ السلام دی ماں موسیٰ نو صندوق وچ پا کے دریا دے حوالے کر کے آ گئی ہے اساں موسیٰ نو صحیح سلامت موسیٰ موسیٰ دی گود وچ لوٹا دیتا دودھ حرام کر دیتا ساریاں اور کوئی بھی عورت موسیٰ نو سینے نال لا کے دودھ پلان دی کوشش کر دی موسیٰ دودھ پیندے ہی نہیں موسیٰ علیہ السلام اپنی ماں دی جھولی اچ چل کے آئے اور موسیٰ علیہ السلام نو دودھ پلوایا ماں دی جھولی چوں اللہ نے کائنات نو پیغام دیتا مسلمانیت دا دعویٰ کر دیو پہلے مسلمان ہون دی دلیل دیو جیڑا جیڑا اپنے مسلمان ہون دی دلیل دے اندر پکا تے سچا ثابت ہو جائے اللہ دا بھی وعدہ ہے اللہ ایسے لوگاں نو ضائع نہیں کردا منگدا ہے اللہ دلیلہ منگدا ہے اللہ پاک نے سیدہ آسیہ کو دلیل منگی ہے آسیہ تو آنی ہے فرعون الہ نہیں اللہ الہ ہے اللہ معبود ہے اللہ تو علاوہ کوئی معبود نہیں آسیہ پھر قربانی دینی پائے گی پھر وہ سونے دے کنگن وہ سارے خوبصورت لباس وہ نو کرتے وہ غلام سب کچھ ختم ہو گیا پھر ایک ٹاٹ تے ایک پھٹے پرانے کپڑے گزارا کرنا پیا پھر گلیاں دے اندر بوکر مارنا پیا اللہ فرماندے وَفِرْعَوْنَ ذِلَّوْتْ اے فرعون ایسا ظالم سی جنہیں سیدہ آسیہ دے پیران دے اندر میکھاں ٹھوک دیتیاں سن ہتھائیں چو میکھاں ٹھوک دیتیاں ظالم نے سیدہ آسیہ نے اے دی گل نہیں منی اپنے رب دے ہوتے پکی رہیے ایمان دی پختہ رہیے اللہ فرماندہ ہے بیٹھی زمین تے سی جنت دے اندر ایسا سارے پردے ہٹا کے انہیں دا محل بخا دیتا سی پہلے اسلام دی دلیل تے دیو تسی مثالی مسلمان ہو دعویٰ کر دے ہو کلمہ ساڑھے کولے توحید ساڑھے کولے سچا مسلک تے مذہب ساڑھا ہے فرقہ ساڑھا سچا ہے فلانی سنت تے بھی اصل عمل کر دے ہاں پہلے اپنے مسلمان ہون دی پکی سچی دلیل تے دیو منگیاں نے اللہ نے دلیلاں سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دے اندر نبی پاک دی امت دے وچوں سب تو پہلے مسلمان کلمہ پڑھنے والے مردان دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ جدوں کلمہ پڑھ لیا ہن نبی پاک دا آرڈر آ گیا نبی پاک دا حکم آ گیا اے نے مثالی مسلمان انہاں نوں کہندے نے اصلی تے سچے مسلمان پھر اللہ پاک ہو جے لوگاں نوں ضائع نہیں ہون دیندا توجہ میرے ول کرنا نبی پاک نے اعلان کیتا میرے صحابہ مال دی ضرورت مال لے کے آؤ سارے گھر دا مال چک کے لے آ کے نبی پاک دے سامنے رکھ دیتا کائنات والیاں نوں پیغام دیتا اصل دے اندر مسلماناں دے دل وچ دولت دا لالچ نہیں ہوندا پیسے دا لالچ نہیں ہوندا مسلماناں دے دل وچ اللہ تے دے رسول دی محبت ہوندی ہے سچا سی اسلام دے دعوے دا سچا سی نبی پاک دے نال محبت وچ دعوے وچ سارا مال گھر دا چک لیا دیتا جدوں اے ہوئی تے مشکل آئی ہے پھر آسمان تو اللہ نے قرآن بنا کے گوائیاں نازل کیتیاں نے کتے لکھے ہوئے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن راستے وچ گزردے پہنے ایک یہودی نے تانا ماریا ابو بکر تو تے اس اللہ دی عبادت کر دیں جیڑا اللہ نعوذ باللہ فقیر ہے جیڑا اللہ پیسے منگ دے جیڑا اللہ ادھار منگ دے جیڑا اللہ قرض منگ دے اللہ فقیر ہے اللہ اس اللہ دی عبادت کر دیں جیڑا اللہ فقیر ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ رب دی توحید دی دل وچ غیرت موجود سی غصہ آیا غصے دے نال انہوں تھپڑ ماریا میرے اللہ دی گستاخی کیوں کر رہے ہیں اے یہودی کٹھے ہو کے نبی پاک دے کون آ گئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو لائے سانو بدلہ لے کے دیو صدیق کو لو صدیق نے ساڑھے بندے نو تھپڑ کیوں مارے ہیں ابو بکر صدیق نے بلوایا گیا نبی پاک دے کون آ گئے یا رسول اللہ میں ایویں بلا وجہ تھپڑ نہیں ماریا میں تے تھپڑ اس وجہ تو
مارے ہیں کیونکہ انہیں میرے رب دی گستاخی کی ہے. دل وچ اللہ دا پیار موجود سی, دل وچ اللہ دی محبت موجود سی. اپنے غصے دی وجہ تو تھپڑ نہیں ماریا, اپنے بدلے دی وجہ تو تھپڑ نہیں ماریا, اپنے مقصد دی وجہ تو تھپڑ نہیں ماریا. تھپڑ صرف رب دی توحید دی خاطر ماریا. ابراہیم علیہ السلام نو بھی اللہ پاک نے عزتاں دے تاج پوائے, لیکن پہلے اسلام تے مسلمانیت دی دلیل منگی ہے. ہن میرے ول توجہ کرنا, صدیق نے دلیل دیتی ہے سارا کچھ قربان کر کے. ہن نبی پاک نے فرمایا صدیق کوئی گواہ لے گیا, کوئی دلیل لے گیا کہ یہودی نے واقعی اللہ دی گستاخی کی ہے. صدیق کل زمین تے گواہ کوئی نہیں, صدیق کل زمین تے دلیل کوئی نہیں. آسمان تو اللہ پاک نے قرآن پاک نازل فرما کے اللہ پاک نے اعلان فرمایا میرے پیغمبر صدیق دا اگر زمین تے گواہ کوئی نہیں, میں اللہ آسمان تو آپ گواہی دے رہے ہیں صدیق سچا ہے, صدیق کی صداقت برحق ہے. اے اللہ پاک آسمان تو گواہی دے کے صدیق کی عزت کیوں بچا رہے ہیں؟ کیونکہ صدیق مسلمان سی تے سچا مسلمان سی. اسلام دل وچ رچ چکا سی, اسلام بس چکا سی دل دے. جنہ جنہ دلاں دے اندر اسلام آ جائے, نبی پاک تے ایمان لے آن, پھر کائنات دی ہر چیز قربان ہو سکتی ہے. نہ اللہ دی بات جو شک کر سکتے نے, نہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے شک کر سکتے ہیں. وقت نہیں کہ میں زیادہ مثالاں دیواں, ایک اور مثال سنو تاکہ بات سمجھ آئے اصل اسلام کیا ہے. اسی دعوے بڑے کرنے, اسی نمازیاں, اسی فلاں مسئلے کالے, اسی فلاں مسئلہ کالے, ساڈے کول نبی پاک دی فلاں سنت فلاں. کیا نبی پاک دی حدیث تے ساڈا یقین اور ایمان ویسا ہے جیسا صحابہ دا ایمان سی؟ کیا اسی اس طرح دے مثالی ایمان ساڈے کول موجود ہے؟ کیا اسی ویسے موجود ہیں اسلام والے کہ لوگ ساڈے بارے مثال دے سکن؟ اللہ پاک نے صحابہ کرام دیاں مثالاں یہود و نصارا نو دے کے سمجھایا سی. اللہ فرماتا ہے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل. اے میرے محبوب پیغمبر صحابہ تے او ہستیاں نے جنہاں دیاں مثالاں تورات تے انجیل دے اندر موجود ہیں. انہوں نے ایمان بڑا مثالی ایمان سی. کیسا ایمان سی؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ, بخاری شریف کے اندر حدیث پاک موجود ہے. حضرت علی المرتضی رضی اللہ عنہ دا دور خلافت, اپنے دور خلافت دے اندر انہاں خارجیاں دے نال جہاد کیتا, انہاں خارجیاں دے نال قتال کیتا. خارجی جڑے دین اسلام تو خارج نے, خارجی او جڑے ایمان تو خارج نے, خارجی او جڑے مسلمانوں دی جماعت تو خارج نے. دعوت اسلام دا کردے سن لیکن مسلمان نہیں سن. دعوت اسلام دا کردے سن لیکن انہاں دے دل وچ ایمان نہیں سی. نبی پاک نے نشانیاں بیان کیتیاں سن. ہن انہاں دے نال حضرت علی دے دور دے اندر جنگ ہوئی ہے. جنگ دے اندر انہاں خارجیاں نو مار دتا گیا, انہاں خارجیاں نو قتل کر دتا گیا. حضرت علی فرمان لگے وے لوگوں, نبی پاک نے جتنیاں مثالاں دسیاں سن, جتنیاں نشانیاں دتیاں سن, انہاں ساریاں نشانیاں انہاں خارجیاں دے اندر موجود نے. لیکن ایک نشانی ہلے تک پوری نہیں ہوئی. جب تک وہ نشانی پوری نہ ہوئی دل نو سکون نہیں ملے گا. اے پیارے علی جی, وہ بڑی نشانی ہے. حضرت علی فرمان لگے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سی اے جڑے خارجی ہون گے انہاں دی جماعت دے اندر, انہاں دے ٹولے دے اندر, انہاں دے گروپ دے اندر ایک ایسا بندہ ہوئے گا جدا قد چھوٹا ہوئے گا, جدا ایک بازو بھی چھوٹا ہوئے گا, دوسرا بازو لمبا ہوئے گا, ایک باں دی چھوٹی ہوئے گی, اس بازو دے اگے ہاتھ نہیں ہوئے گا بلکہ اس بازو دا سرا انج ہوئے گا جے میں عورت دا سینہ ہوندے.
تے اس بازو دے سرے دے تے وال ہونگے او بندہ مینوں نظر نہیں آ رہا چھوٹے قد والا جدا بازو بھی چھوٹا ہوئے تے او دے سرے دے تے وال ہون او بندہ تلاش کر کے لے آؤ اے بندے انہاں مقتولین دے اندر جنہاں نوں قتل کیتا گیا سی تلاشی لین واسطے گئے نے خوب تلاشی کیتی ہے او نشانی والا بندہ نہیں مل رہا جدا قد بھی چھوٹا ہوئے تے بیدا بازو بھی چھوٹا ہوئے تے او دے بازو تے ہاتھ نہ ہوئے بلکہ سینے عورت دے سینے دی طرح دا بازو ہوئے تے او دے وال موجود ہون وہ بندہ نہیں پیا ملدا حضرت علی دے کول اے جماعت والے آ گئے اے گروہ والے آ گئے اے پیارے علی جی اساں بڑی تلاشی لئیے بندہ تے نہیں مل رہا پوری تلاشی کی دی ہے بندہ نہیں مل رہا حضرت علی فرمان لگے جے دے کول میں سنیا سی نا انہیں بھی زندگی اچ کدی نہیں سی جھوٹ بولیا تے میں آپ سنیا سی کسے کول نہیں سی سنیا میں تے نبی پاک کو لے نشانی سنی سی میرا ایمان ہے انہاں لوگاں چو بندہ موجود ہوئے گا یہ دوبارہ گئے لوگ تلاشی کیتی میتاں نو ادھر ادھر کر کے ویکھیا بندہ نہیں پیا ملدا جدا قد بھی چھوٹا ہوئے بازو بھی چھوٹا ہوئے اور او دے بازو تے ہاتھ موجود نہ ہوئے او دے وال موجود ہوں وہ بندہ نہیں پیا ملدا حضرت علی رضی اللہ عنہ فرمان لگے میں تانوں پھر کہہ رہے ہاں نہ میں جھوٹ بول رہے ہاں تے نہ او ہستی جھوٹ بول سکتی ہے جس ہستی نے مینوں خبر دیتی سی وہ بندہ ہوئے گا تیسری مرتبہ لوگ گئے تلاشی کی دی تلاشی کرن تو بعد پھر واپس آ گئے پیارے علی جی نہیں وہ بندہ ملدا پیا نہیں پیا ملدا وہ بندہ کی کریے 3 مرتبہ تلاشی لین تو بعد علی کہن لگے انج نہیں ہو سکدا کچھ بھی ہو جائے اس طرح نہیں ہو سکتا نبی پاک فرما دین کہ اس گروہ چو بندہ ہوئے گا تے آمنہ دے لال دی حدیث آ جائے تے اس گروہ چو بندہ نہ ہوئے ساڑیاں اکھاں دھوکا کھا سکدیاں نے ساڑا دماغ تے سوچ دھوکا کھا سکدی ہے اس طرح نہیں ہو سکتا وہ بندہ نہ ہوئے کہنے لگے پھر آپ تلاش کر لو حضرت علی رضی اللہ عنہ گئے تلاشی لئی ایک ایک میت نو چوک کے ایک ایک لاش نو چوک کے سیڈ پہ کیتا او ٹھیر لگا ہویا سی میتاں دا کئی 100 بندہ قتل ہویا سی ٹھیر لگا سی میتاں دا ایک کھڈے تے ٹوئے دے اندر تھلے تھلے وہ چھوٹے قد والا بندہ پیا ہویا سی حضرت علی فرمان لگے صدق اللہ و صدق رسولہ اللہ بھی سچا ہے او رسول بھی سچا ہے مان لو اج تو بعد ساڈا ذہن دھوکا کھا سکدے ساڈی آنکھاں دھوکا کھا سکدیاں نے جو بات اللہ فرما دے او رسول فرما دے زمین آسمان وچ ساری دنیا دی بات غلط ہو سکدی ہے اللہ تے او رسول دی بات کبھی بھی غلط نہیں ہو سکدی کبھی غلط نہیں اے ایمان چاہیے نبی پاک نے فرما دیتا ہے نا نماز وچ برکت ہے مسلمانوں ساڈی آنکھاں دھوکا کھا سکدیاں نے ساڈا دل دھوکا کھا سکدے ساڈے دماغ وچ بات سمجھ نہ آوے ہو سکدا ہے لیکن نبی پاک فرما دے نماز وچ برکت ہے زمین آسمان دا ہر بندہ غلط بات کر سکدے نبی پاک غلط بات نہیں کر سکدے ساڈا ایمان ہے نماز وچ برکت موجود ہے کدی ایسی یقین نال اسی برکت حاصل نہیں کی تھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قرآن شفا ہے اساں ڈاکٹراں دے دروازے جا کے کھڑکائے نے رات دے وقت اساں اپنے رب دے گھر جا کے یا اپنے گھر وچ بیٹھ کے قرآن نو کدی شفا سمجھ کے پڑھیا ہی کوئی نہیں اسی شفا سمجھ کے پڑھیے تے ایسا ایمان لے آؤ جیسا صحابہ دا ایمان سی حدیثاں تے ایسا ایمان لے کے آؤ جیسا صحابہ کرام دا یقین سی نبی پاک دے فرمان تے کتنی عام ہے مثالاں ایسیاں دے سکدا کہ صحابہ کرام اپنا سب کچھ قربان کر دیندے سن پر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث جدوں آ جاندی سی پھر شک نہیں سی ہوندا ساڑی لڑائی نہیں ساڑا جھگڑا نہیں ساڑی تے محبت پیار والی دعوت ہے میرے عزیزوں مولویاں دے پیچھے نہیں کھلونا مفتیاں تے علامہ تے دستاراں ویکھ کے نہیں کھلونا گدی نشیناں نو گدی ویکھ کے انہاں دے پیچھے نہیں کھلونا بلکہ مسلمان اصل دے اندر مومن وہ ہے جدوں نبی پاک دی حدیث آ جائے ہر کسے دی گدی اپنی جگہ تے ہر کسے دی دستار تے پگ اپنی جگہ تے اسی کھلوواں گے تے نبی پاک دی حدیث دے پیچھے کھلوواں گے
فرقے اپنی جگہ تے ہر کسی دے نظریے تے سمجھ بوجھ تے سوچ اپنی انج نہیں آکھنا یار او بھی تے مول نہیں ہو نہیں اے نہیں ویکھنا او بھی مولوی تے 5 وقت دا نماز ویکھنا اے وے نبی پاک دی حدیث کون بیان کر رہا ہے بس مولویت دا کلمہ نہیں پڑھیا کلمہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کتنی مثالاں نے او عورت اللہ خط حضرت علی رضی اللہ عنہ کہنے لگے ہو سکتا ہے عورت کو خط نہ ہوئے علی فرمان لگے نبی پاک فرما دین تے عورت کو خط نہ ہوئے کیویں ہو سکتا نہیں ہو سکتا اس طرح خط ہوئے گا پھر عورت کو خط نکلیا ایمان لے آؤ نبی پاک دی حدیث تے مثالی مسلمان دی سب تو پہلی نشانی اے وے اپنے آپ نو تے اپنے ہر معاملے نو اپنے رب دے حوالے کر دیں دے کہ اللہ جو فرما دیں اللہ دے رسول جو فرما دیں وہی حق ہے اور وہی سچ ہے اے مسلمان سچے مسلمان دی پہلی نشانی ہے اور مسلمان دی دوسری نشانی کیا ہے او دا کردار بڑا اعلیٰ ہوندا ہے او دا کردار سونا ہوندا ہے کس طرح دا کردار ہوندا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں تے اللہ دے قرآن وچوں چیک کریے بھی سچے مسلمان دا کردار کیسا ہوندا ہے اللہ تعالی نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر اعلان فرمایا اللہ فرماندا ہے صحابہ کرام دے دلاں دے اندر ایمان داخل کر کے پھر اساں اس ایمان دا امتحان لیا اساں صحابہ کرام نو مسلمان بنا کے پھر انہاں دی مسلمانیت دا امتحان لیا اے سچے مسلمان ہیں بھی یا نہیں اللہ دا قرآن ہے اللہ فرماندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اساں انہاں دے اسلام دا امتحان لیا اساں انہاں دے دلاں دا امتحان لیا انہاں دے دلاں دے اندر صرف اللہ دا ڈر موجود سی انہاں دے دلاں دے اندر تقوی موجود سی یعنی سب تو پہلے دل دے اندر ایمان ہونا چاہیے اسلام ہونا چاہیے مسلمانیت ہونی چاہیے تے دوسرے نمبر تے دل دے اندر تقوی ہونا چاہیے اللہ دا ڈر ہونا چاہیے اللہ دا خوف ہونا چاہیے تقوی کس طرح ہونا چاہیے اللہ دا ڈر اور خوف کس طرح ہونا چاہیے ہن ذرا توجہ کرنا اس بات کے اللہ دے محبوب پیغمبر دے پیارے صحابی نے جنہاں دا نام حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ ہے صلح حدیبیہ دا موقع ہے صلح حدیبیہ دی شرطاں طے ہو رہی نے جدوں نبی پاک عمرے تے جا رہے سن مکے والیاں نے آکھیا اسی تانوں عمرہ نہیں کرن دیاں گے پھر ایک معاہدہ ہویا جڑے معاہدے نوں صلح حدیبیہ کہندے نے اس معاہدے دیاں شرط و شرائط لکھیاں گئیاں جس وقت شرط و شرائط حضرت عمر نے ویکھیاں اے ساریاں شرطاں عمر دے ذہن دے مطابق لوگاں دے ذہن دے مطابق مسلماناں دے خلاف سن تے کافراں دے حق سن حضرت عمر دا ایمان جوش چایا محبت جوش چائی نبی پاک دے کول آ گئے اللہ دے محبوب پیغمبر مینوں ایک سوال دا جواب دیو جی عمر کی کہنا چاہندا ہے یا رسول اللہ کیا اسی حق تے نہیں آپ نے فرمایا اسی حق تے ہاں اللہ دے پیغمبر کیا ایک کافر جھوٹے نہیں آپ نے فرمایا کافر جھوٹے نے اللہ نے پیغمبر میرا دوسرا سوال ہے اسی انہاں نال لڑ کے اگر فوت ہو جائیے شہید ہو جائیے کیا اسی اللہ دی جنت نہیں جاواں گے آپ نے فرمایا اسی اللہ دی جنت جاواں گے اللہ دے پیغمبر اسی انہاں نوں مار دئیے کیا ایک ظالم جہنم وچ نہیں جان گے آپ نے فرمایا جہنم میں جان گے اللہ دے پیغمبر سچے بھی اسی ہاں جے اسی فوت بھی ہو جائیے اسی شہید بھی ہو جائیے جنت بھی سانو ملے گی پھر ڈر کیڑی چیز دے عمرہ کرنا ہے اسی واپس نہیں لوٹنا چلو میں عمر اگے تلوار لے کے چلدا ہاں انہاں ظالماں دے نال لڑائی کرنے ہاں جے اسی زندہ رہے تے اسی جت جاواں گے جے اسی شہید ہوئے تے پھر بھی اسی اللہ دی جنت تے چلے جاواں گے سچے بھی اسی ہاں حق تے بھی اسی ہاں پھر اسی انہاں دیاں شرطاں کیوں منیے اللہ دے پیغمبر
مینوں اجازت دیو میں نہ لڑائی کرنا چاہنا. آپ نے فرمایا خبردار عمر خبردار خاموش رہے. انی رسول اللہ جو تو سمجھ رہے تیری اپنی سمجھ ہوئے گی لیکن میں اللہ دا رسول ہوں. جیڑی سوچ تے میں بیٹھا ہوں تیری سوچ میری سوچ دا مقابلہ نہیں کر سکتی. عمر خاموش ہو جا. عمر خاموش ہو گئے نے. حضرت عمر چپ ہو گئے نے. ہن انسانی نظر ہے جے غلطی کوئی نہیں. یہ غلطی ہے بھلا نبی پاک نو آ کے کہنا اللہ دے پیغمبر کیا اسی حق تے نہیں آ جاؤ لڑیے, یہ غلطی ہے؟ نہیں غلطی نہیں, نا فرمانی نہیں نبی پاک دی. بخاری شریف وچ حدیث موجود ہے حضرت عمر فرماندے نے عملتو لذالک اعمالا. اے جڑا نبی پاک دے سامنے جا کے انہاں کو میں بولیا سا نبی پاک دے فیصلے آ جان تو بعد نبی پاک نے جڑیاں شرطاں لکھ دتیاں سن او شرطاں میری سمجھ وچ نہ آئیاں تے میں نبی پاک کول جڑے جا کے او سوال کیتے سن میں سمجھدا سا او میری غلطی سی. اس غلطی دی وجہ تو پوری زندگی دے آخر تک میں کئی وڈے وڈے عمل کردا رہا. عمل کرن تو بعد کہندا سا اللہ میری یہ غلطی معاف کر دے. حالانکہ غلطی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات ایدی سمجھ اچ نہیں آئی. سمجھن واقع آ کے سوال کیتے نے ایمانی جذبے دے اندر جوش دے اندر آ کے آکھے اللہ دے پیغمبر اسی لڑنا چاہنے ہیں لیکن عمر دے نزدیک یہ بات بھی بہت بڑی غلطی سی. اس وجہ تو عمر فرماندے نے کئی واری میں صدقہ دے کے اللہ نو آندا سا اللہ میری یہ غلطی معاف کر دے. کئی واری نمازاں پڑھ کے اللہ نو آندا سا اللہ میری غلطی معاف کر دے. کئی مرتبہ تہجد پڑھ کے اللہ نو آندا سا اللہ میری غلطی معاف کر دے. کئی باری عمرہ کر کے اللہ نو آندا سا اللہ میری غلطی معاف کر دے. مانا اے سمجھ آیا مثالی مسلمان او ہوندے غلطی ایک بار توبہ 100 بار. غلطی زندگی اچ مسلمان کو ایک باری ہو جائے توبہ روز کر دے. ساڑھے آکو نہیں جھوٹ سارا دن بولی رکھو شام دا حاجی بن کے بیٹھا ہوئے. ساڑھے آکو نہیں سن سارا دن کوڑ تے سسٹم چلانا ہے, سارا دن الزام تے بہتان تے سسٹم چلانا ہے, سارا دن غیبت تے چگلی دے اندر سسٹم چلانا ہے, سارا دن نظام چلنا ہے تے ساڑھا جھوٹ تے چلنا ہے. یہ ساڑھی ساری زندگی دا نظامی انج بن چکا ہے. صحابہ کو چھوٹی جی غلطی ہوندی سی عمل اس وجہ تو کر دے سن اے اللہ یہ غلطی معاف کر دے. اے سن مثالی مسلمان. اور حضرت عمر دی ایک اور بات میں یاد آ گئی یارو اسلام آ جائے, اسلام آ جائے مسلمان ہو اور اسلام دی بات نبی پاک دی بات تو بعد سر خم تسلیم نہ کرن یہ بندہ سچا مسلمان نہیں. سچا مسلمان کون ہے؟ اللہ تے دے رسول دی بات آ جائے پھر سب کچھ قربان ہو سکتا ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا. یہ پرچی اس گل دی نہیں آئی بھی ٹائم مکا دیو جمعے تے پرچی آؤں دی کو نہیں. پرچی آئیے 6-7 منٹ زیادہ لاؤنے نے. پتہ نہیں کوئی انتظام دا معاملہ ہوئے گا تسی یہ نہ سمجھا جائے پرچی آگئی مول صاحب بس کر دیو. توجہ کرنا میں جڑی بات سمجھا رہے آساں حلے تے اے جمعہ نا تمہید دا توڑی انشاءاللہ رمضان لئی تیاری کروا رہے ہیں اسی کہ یار اسی بننے الحمدللہ مثالی مسلمان. مثالی مسلمان دی نشانی کی ہوندی ہے پہلے نمبر تے وہ اپنے آپ نو اللہ دے واسطے قربان کر دیندا ہے. دوسرے نمبر تے او دے دل تقوی ہوندا ہے. تقوی کیڑی چیز دا نام ہے؟ اللہ دے ڈر دی وجہ تو ہر گناہ تو بچن دا نام تقوی ہے. اللہ دے خوف دی وجہ تو اللہ دی ہر نافرمانی تو بچن دا نام تقوی ہے. اور اے تقوی صحابہ دے دلاں وچ موجود سی. اللہ نے اسے لئی صحابہ دے ایمان نو ساڈے واسطے مثالی ایمان بنا کے بھیجیا ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار انہاں دا نام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہے. انہاں دا دور خلافت بخاری شریف دے اندر حدیث موجود ہے. حدیث دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے حضرت عبداللہ فرمانے نے میں بیٹھا ہویا سا ایک بندہ حضرت عمر دے کو
کول آیا تے کہن لگا عمر تو بندہ ٹھیک کوئی نہیں, تو بندہ بے انصاف ہے, تو عدل کوئی نہیں کردا, فلانا حق تو سانو کو نہیں دیتا, فلانا مسئلہ تو ٹھیک کو نہیں کیتا, فلانا عمل تو ٹھیک کوئی نہیں کیتا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں ویکھ رہا سا عمر دا چہرہ غصے دی وجہ تو لال سرخ ہو چکا سی. کیونکہ جڑا بندہ اپنی ڈیوٹی پوری کردا ہوئے, جڑا بندہ صحیح کام کردا ہوئے, او دیاں غلطیاں کڈو یا او دے تے تنقید کرو یا جھوٹے الزام لگاؤ, انہوں غصہ آ جاندا ہے. حضرت عمر رضی اللہ عنہ تے اے بندہ عام جہا بندہ ہے, 22 لاکھ مربع میل دے حکمران دے سامنے بیٹھا ہویا ہے تے آ کے الزام لگا رہے ہیں تسی بندے ٹھیک کوئی نہیں, تسی عدل انصاف کوئی نہیں کردے, تسی فلانا حق سانو کو نہیں دیندے, اے حق بھی ساڈا کھا گئے ہو. حضرت عمر رضی اللہ عنہ نو غصہ آیا, غصے دی وجہ تو چہرہ سرخ ہویا. حضرت عمر دا شاگرد کول بیٹھا ہویا ہے جدا نام حر بن قیس ہے. حر بن قیس نے ویکھیا حضرت عمر دے چہرے تے غصہ ہے. حضرت حر بن قیس نے اللہ دے قرآن دی آیت تلاوت کیتی ہے, وَأَمُرْ بِالْعُرْفِ, اللہ دے قرآن دی آیت تلاوت کیتی ہے, اللہ دے قرآن دی آیت تلاوت کر رہے ہیں. حضرت حر بن قیس وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ, اے آیت تلاوت کر رہے ہیں, خُذِ الْعَفْوَ وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ. حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے آیت ہلے حر بن قیس نے مکمل کوئی نہیں سی کیتی, میں عمر دے چہرے وال ویکھ رہا سا, عمر دا سارا غصہ ختم ہو چکا سی تے عمر دے چہرے دے اوتے مسکراہٹ آ چکی سی. کیونکہ مسلمان ہوندے, سچا ایماندار ہوندے, مثالی مسلمان ہوندے, جدوں غصہ ہوے, جدوں لڑائی والا معاملہ ہوے, جدوں جھگڑے والا معاملہ ہوے, او دے سامنے اللہ دے نبی دی بات آ جائے یا اللہ دے قرآن دی بات آ جائے, حدیث بعد وچ مکمل ہوندی ہے, آیت بعد وچ مکمل ہوندی ہے, او بندہ او دے اوتے عمل پہلے کر چکا ہوندا ہے. ابن عباس فرماندے نے میں ویکھ رہا سا خُذِ الْعَفْوَ وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ, 3 جملیاں دی آیات کنی کو دیر 5 سیکنڈ لگے ہون گے. انہاں 5 سیکنڈاں تو پہلے جڑے عمر دا چہرہ سرخ ہو چکا سی, عمر دا غصے دی وجہ تو چہرہ لال ہو چکا سی, آیت بعد وچ مکمل ہوئی ہے, عمر دے چہرے تے مسکراہٹ پہلے آ گئی ہے. ساڈا تے دل پتہ نہیں شیطانی گلاں دا گودام ہے, گودام. اساں تے او کئی سال دیاں گلاں دل وچ سانبھی پھردے ہاں. روزانہ جمعے دے اندر, دروس دے اندر, تقریراں دے اندر ہر مرتبہ اللہ دے قرآن دیاں آیات بھی اسی سن رہے ہاں, نبی پاک دے فرمان بھی سن رہے ہاں. اپنے دل صاف کرو, غصہ نہیں کرنا, غصہ پیڑی چیز ہے, غصہ شیطانی چیز ہے. لیکن 6 سال ہو گئے نے, ایک چھوٹی جی گل تو غصے ہویا سی, ہلے تک بھی اپنے بھرا نال نہیں بولدا جو انج کیوں کیتا سی انہیں, ایک عمل کیوں کیتا سی. امام ابن قیم رحمت اللہ علیہ نے بڑی خوبصورت ایک بات لکھی ہے. امام صاحب فرماندے نے اے جڑا رچھ ہے, اے جڑا سور ہے, اے جڑا چیتا ہے, اے جڑا کتا ہے, اے جڑا گدھا ہے, اے جڑا شیر ہے, انہاں دا جڑا گوشت ہے, اے مسلماناں تے انساناں تے کیوں حرام ہے؟ اودی وجہ کی ہے؟ کیوں اللہ پاک نے شیر دا گوشت حرام کیتا ہے؟ کیوں اللہ پاک نے کتے دا گوشت حرام کیتا ہے؟ کیوں اللہ پاک نے چیتے دا گوشت حرام کیتا ہے؟ کیوں اللہ پاک نے سور تے گدھے دا گوشت حرام کیتا ہے؟ امام صاحب فرماندے نے دی وجہ ہے کیونکہ شیر دے اندر چیر پھاڑ دین والے اثرات موجود نے, گدھے تے کتے دے اندر چیر پھاڑ دین والے غصے والے اثرات موجود نے. اس لیے اللہ پاک نے حرام کر دیتا ہے کتے کتا تے شیر تے گدھا کھا کے چیر پھاڑ دین والی انہاں دی عادت نہ بن جائے, غصے والی انہاں دی عادت نہ بن جائے, اس لیے اللہ نے حرام کیتا ہے. لیکن اللہ نے ساڈے واسطے او گوشت حرام کر دیتا ہے. غصہ اسی پھر بھی او چیر پھاڑ کے دین والی چیزاں نالوں زیادہ کیتی پھر دے.
میں یہ نہیں آکھنا انہاں والا غصہ کی پھر دیا گستاخی والا لفظ میں بول ہی نہیں سکتا. میں تے اتنی کو بات کرنی ہے انہاں چیزاں دا اللہ نے گوشت ساڈے تے حرام کیتا ہے کہ وہ چیر پھاڑ دین والیاں نے اسی داڑھی رکھ کے چیر پھاڑی ہونے ہاں. ہاتھ چ تسبیح انج دی چھری پھیردا نا حاجی, لوگ حاجی دے لفظ نو بدنام کیتی پھردے. حقیقت بات ہے جے حج کر کے بھی حاجی دے لفظ نو میں بدنام کرنا تے کی فائدہ میرے حجاں دا. اسی پتہ نہیں عجیب مسلمان ہاں داڑھی رکھ کے اساں داڑھی نو بدنام کیتا ہے, نمازاں پڑھ کے اساں نمازاں نو بدنام کیتا ہے. لوگ آندے نے بھائی اے دے ہاتھ تسبیح ہے اے دے منہ تے داڑھی ہے جامی نام بڑی لمبی چھری پھیردا ہے. اساں کلمہ پڑھ کے سانو پتہ ہی نہیں اسلام دی قدر کی ہے. اسلام دی قدر پوچھنی ہے تے جاؤ بلال نو پوچھو تپتے انگاریاں تے لیٹ کے آہد آہد کہنا پیندا ہے. تسی کی سمجھدے ہو اے مسجداں بن گئیاں نے اے ساڈی محنت نال بنیاں نے؟ نہیں, ہندوستان وچ اسلام آ گیا ہے. اج اسی کلمہ گو مسلمان ہاں, اج ساڈے کول توحید موجود ہے, اج ساڈے کول نبی پاک دی سنت موجود ہے, اج اسی مسجداں وچ آرام سکون نال سجدے کر رہے ہاں, اج ساڈے کول اللہ دا قرآن موجود ہے. اے ایویں آ گیا نہیں, اے دے پیچھے مثالی قربانیاں موجود نے, اے دے پیچھے صدیق و فاروق دیاں قربانیاں موجود نے, اے دے پیچھے عثمان و علی دیاں قربانیاں موجود نے, اوے اے دے پیچھے صحابہ کرام دیاں تکلیف دے قربانیاں موجود نے, پریشان کن قربانیاں موجود نے. تسی پڑھیا نہیں حدیثاں وچ صحابہ اوتھے اوتھے تک دین دی تبلیغ کرن گئے نے, اوے جتیاں نہیں سمجھیاں پیراں وچ پان نو. میں آپ حدیث پاک دے اندر پڑھے ہے نبی پاک دے صحابہ اپنے پیراں دے اوتے ٹاکیاں بن کے چلدے سن. اے ٹاکیاں خون دے نال رنگین ہو جاندیاں سن, لال سرخ ہو جاندیاں سن. نبی پاک دے صحابہ دین دی تبلیغ کرن واسطے جاندے سن. اساں تے اسلام نو ڈھال بنا کے اپنی چوری دے اڈے کھولے نے, اساں تے اسلام نو ڈھال بنا کے اپنی بدماشی دے اڈے کھولے نے. جاؤ عدالتاں دے اندر چوری دے کنے کیس ملن گے, چوری کرن والے ہندو نے. جاؤ عدالتاں دے اندر تھانیاں دے اندر تانوں ڈکیتی دے کیس ملن گے, ظلم کرن دے کیس ملن گے, اوے ماں باپ نو قتل کرن دے کیس ملن گے, بہناں بھراواں نو قتل کرن دے کیس ملن گے, فراڈ دے کیس ملن گے. اے کیا کوئی ہندو کر رہا ہے, کوئی عیسائی کر رہا ہے, کوئی یہودی نہیں, یہ مسلمان کر رہے ہیں. اساں تے اسلام نو اپنے واسطے ڈھال بنا کے اپنی من مرضیاں کیتیاں نے. صحابہ او سن اسلام دی بات آوندی سی اپنا سر خم تسلیم ہو جاندے سن. اپنا کردار ایسا بناؤ, تہاڈیاں نمازاں ویکھ کے لوگ آکھن یار اس بندے کول جانا ہے کیونکہ سچا پکا مسلمان ہے, گل کھری کردا ہے, جھوٹ نہیں بولدا, بے ایمانی نہیں کردا, دو نمبری نہیں کردا. آج مشہور ہو گیا ہے اے دے قریب نہ جائیے مولوی بڑا چھر رہی. حقیقت لفظ بول دینے. اساں کلمہ پڑھ کے کلمے دی بے قدری کیتی ہے. صحابہ دا کردار کیسا کردار ہوندا سی, جتنیاں باتاں سناواں اتنیاں تھوڑیاں نے. میں ایک اور بات سنا کے اپنی بات نو ختم. اوے ایڈا اعلی کردار نبی پاک دے صحابہ دا, ایک چھوٹے جے عمل نو ویکھ کے کئی قبیلے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سن. ساڈیاں نمازاں ویکھ کے کوئی نمازی نہیں پیا پڑھدا, بلکہ ساڈی بد اخلاقی دی وجہ تو لوگ مسجد دے نیڑے ہی نہیں ہوندے. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ, سارے درود پاک پڑھو. جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک ایک دن سفر دے اندر نے, سفر کر دیاں رات نو دیر ہو گئی ہے. نبی پاک دے جسم مبارک تے تھکاوٹ ہے, صحابہ کرام بھی تھکے ہوئے نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ آرام کر لئیے, سکون کر لئیے. صحابہ کرام آرام سکون کرن لگے. آپ نے فرمایا صبح دے وقت جگہ دیا جے, صبح ہوئی ہے, صبح دا وقت گزر گیا, سورج طلوع ہو گیا, بیدار کوئی نہیں ہویا حتیٰ کہ سورج دی تپش آئی ہے. صحابہ کرام بیدار ہو گئے نے. تھوڑی دیر بعد نبی پاک بھی بیدار ہو گئے نے. جو
بھی آپ بیدار ہوئے نے صبح دا وقت گزر چکا سی آپ نے فرمایا میرے صاحب اس جگہ تے نہیں رکنا کیونکہ نحوست والی جگہ ہے آ جاؤ چلیے اگے چل کے نماز پڑھیں گے صحابہ کرام تھوڑا جا کے چلے گئے نبی پاک نے ایک جگہ تے روک کے فرمایا اذان دیو اذان دیتی گئی ہے اذان دین تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صبح دی جماعت کروائی ہے صبح دی نماز پڑھان تو بعد ناشتے دا وقت ہو گیا صحابہ کرام تیاری کرن لگے ناشتے دی تے سفر وچ پانی ختم ہو گیا جتنا پانی سی سارے نے وضو کر لیا سی ہن پین نوں پانی کوئی نہیں نبی پاک کولوں کچھ صحابہ ہے اللہ دے محبوب پیغمبر پانی ختم ہو گئے پانی کتھوں لے کے آوی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے 2-3 صحابہ کرام دی ڈیوٹی لائی ہے جاؤ کسے علاقے دے وچوں پانی تلاش کر کے لے آؤ نبی پاک دے صحابہ اپنی سواریاں تے سوار ہو کے گئے نے کسے علاقے وچ آبادی ہوئے اس آبادی والے علاقے چوں پانی مل جائے پہاڑی علاقہ سی اتھوں پانی نہیں سی مل رہا یہ دور دا سفر کر کے گئے نے ایک عورت اپنی سواری اونٹ دے اوتے سوار ہو کے جا رہی ہے یہ کل مشکیزہ پانی دا موجود ہے صحابہ کرام عرض کرن لگے اماں جی پانی دے دو ایک کہنے لگی میں پانی نہیں دینا کیونکہ میں بڑی محنت مشقت دے نال پانی لے کے آ رہی ہوں ایک پورا دن میں سفر کیتے ہیں تے ایک رات پورا سفر کیتے ہیں یعنی 24 گھنٹے دا سفر کر کے میں اتنی دوروں پانی لے کے آ رہی ہوں اپنی سواری تے میں پانی نہیں دیاں گی صحابہ کرام نے منت ترلا کیتا ایدہ اونٹ لے نبی پاک دے کول اللہ دے پاک پیغمبر دے کول آ گئی ہے کہن لگی میں پانی نہیں دیاں گی کیونکہ میں بیوہ عورت ہوں میرے بچے یتیم نے میرا پانی نہ لو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بی بی تھوڑی دیر صبر کر اے عورت خاموش ہو کے کھڑی ہو گئی نبی پاک نے اپنا ہاتھ مبارک اس پانی میں اندر ڈالیا آپ نے فرمایا میرے صاحب جتنے بھی برتن ہیں میں برتن لے آؤ جتنے مشکیزیں تھوڑے کل موجود نے سارے مشکیزیں لے آؤ نبی پاک دا معجزہ پاک اللہ پاک نے آپ دے ہاتھ پاک دے ظاہر کیتا یہ پانی ود گیا سارے صحابہ نے اپنے برتن بھر لے تے اے اماں جڑی پانی لے کے جا رہی سی اے دا پانی پہلے مشکیزے جو تھوڑا سی ہن اے دا مشکیزہ بھی فل ہو گیا ہے تے خوش ہو گئی ہے بڑھڑی اماں تے نبی پاک نے فرمایا ہلے رک بی بی اے عورت رک گئی ہے آپ نے فرمایا میرے صحابہ کچھ کھجوراں لے کے آؤ کھجوراں لے آندیاں گئیاں آپ نے فرمایا کچھ جو لے کے آؤ جو لے آندے گئے آپ نے فرمایا آٹا لے کے آؤ آٹا لے آندا گیا ایک گنہڑی سامان دی بن کے اے دے اونٹ تے رکھ کے اس عورت نو روانہ کر دیتا اے عورت نبی پاک دا کلمہ نہیں سی پڑھیا ہویا اے عورت پہلے نبی پاک نو بے دین کہندی سی جدوں صحابہ پانی لین واسطے گئے نے آندی میں بے دیناں نو پانی کوئی نہیں لینا لیکن جدوں واپسی جا رہی ہے آپ دے کردار تو اتنا متاثر ہو کے گئی اپنے علاقے چلی گئی وقت گزردا رہا صحابہ کرام نے اس علاقے تے حملہ کیتا وہ علاقے فتح ہو گئے نے سارے نال دے پنڈاں تے بستیاں تے صحابہ نے حملہ کیتا اے دی بستی تے حملہ نہیں کیتا اے دے پنڈ تے حملہ نہیں کیتا اے دے محلے والیاں نو کچھ نہیں آکھیا اے بی بی اپنے گھر تو باہر آئی ہے کہن لگی اے محلے والے ہو او پنڈ والے ہو تسی کی سمجھدے ہو تسی خان ہو تسی کی سمجھدے ہو تواڈے کول پیسہ یا دولت زیادہ ہے تسی کی سمجھدے ہو تواڈے تو ڈردے نے تا حملہ نہیں کیتا نا نا ایسی کوئی بات نہیں اے ایک وجہ تو نبی دے صحابہ اس علاقے تے حملہ نہیں کر رہے اے اماں کولوں پوچھن لگے اماں کیڑی وجہ ہے اے جواب دین لگی میں انہاں نوں پانی دا ایک گھٹ دتا سی پانی دے گھٹ دا حیا کر دیاں میرے علاقے تے حملہ نہیں کر رہے پانی دے گھٹ دا حیا کرنے ہویا نبی دے صحابہ
ساڈی بستی تے حملہ نہیں کر رہے، ایک پانی دے گھٹ دے حیا دی وجہ تو اے ساڈے پنڈ تے حملہ نہیں کر رہے۔ بی بی نے جدوں اتنی کو بات کیتی ہے، انہاں مسلماناں دا کردار ویکھ کے اے عورت بھی کلمہ پڑھ کے مسلمان ہوئی۔ میں حدیث پاک دے اندر پڑھیا ہے، پورے دا پورا پنڈ نبی پاک دے صحابہ دا کردار ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ ایسی کردار، ایک گھٹ پانی دا پی لیا ہے، اس بی بی دا ساری زندگی حیا کیتا ہے۔ اللہ دی قسم ہے، جس ماں دا 2 سال دودھ پیتا ہے، اے مسلمان کلمہ پڑھ کے اس ماں دے اگے بھی ٹیں ٹیں کردا، اے اس ماں نو ہی پہ گیا، او دی بھی حیا کوئی نہیں، جس باپ نے انہوں کھلایا ہے او دا حیا کوئی نہیں، ہمسائے دا حیا کوئی نہیں، مسلمان دا حیا کوئی نہیں، کسے قریبی رشتہ دار دا حیا کوئی نہیں۔ وہ صحابہ جس کافر عورت دے کول ایک گھٹ پانی دا پی لین، ساری زندگی دا حیا کرن، اے دا نام ہے سچے مسلمان۔ انہاں نوں کہندے نے مثالی مسلمان۔ ایسا اپنا مثالی کردار تسی بنا لو، اللہ سارے کافراں نوں تہاڈا دیوانہ بنا دے گا۔ ساڈے کول تے اپنا مسلمان بھائی محفوظ نہیں، اسی تے ڈاکو بنے پھردے ہیں لوگاں دیاں عزتاں دے۔ آپ نے فرمایا المسلم واخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے، مسلمان مسلمان دا بھائی ہے، اور مسلمان کسے مسلمان دی عزت تے حملہ نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو تکلیف نہیں دیندا، کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا۔ یہ ساریاں نشانیاں ساڈے اندر موجود نے۔ اسی حقیر بھی سمجھدے ہاں، اسی تکلیف بھی دینے ہاں، اسی ظلم بھی کردے ہاں، اسی عزتاں تے حملے بھی کردے ہاں۔ مینوں دسو اسی نام دے مسلمان ہاں، کردار دے مسلمان کوئی نہیں۔ صحابہ کرام کردار دے مسلمان سن، انہاں دے کردار نو ویکھ کے قبیلیاں دے قبیلے مسلمان ہو جاندے سن، کلمہ پڑھ لیندے سن۔ ساڈیاں مسجداں بھی بنی جاندیاں نے، ساڈے نمازی بھی بڑے نے، لیکن پھر بھی کوئی ساڈے کردار تو متاثر ہو کے، کوئی ساڈے اخلاق تو متاثر ہو کے ساڈا دیوانہ کیوں نہیں بن رہا؟ کوئی نمازی کیوں نہیں؟ اے اپنا اخلاق ایسا بناؤ، اپنا کردار ایسا بناؤ، لوگ تہاڈے کردار دی مثال دین۔ انشاءاللہ بہت زیادہ باتاں نے، میں کوشش کردا رہنا، بلکہ بھائی ثناء اللہ بھی میرے نال لڑدے، اج صبح دا ناشتہ بھی نہیں میں کر سکیا، بس تیاری کردا رہا، اے بھی حدیث بیان کر دئی، اے بھی حدیث کٹھیاں کر لئی نے لیکن بیان نہیں ہوندیاں۔ میں کوشش یہ ہوندی ہے صبح شام کہ انہاں بزرگاں نوں، انہاں ماواں بھیناں نوں، انہاں نوجوان ساتھیاں نوں کچھ ایسیاں باتاں دس دئیے جنہاں باتاں دی وجہ تو ساڈے معاشرے دی اصلاح ہو جائے۔ مسجد نمرہ دا الحمدللہ صبح شام پیغام بھی ہوئے، انتظامیہ محنت کر رہی ہے، انہاں دی کوشش ہے اصلاح ہو جائے۔ اگلے انشاءاللہ جمعے دے اندر میں کچھ ایسے کردار تہاڈے سامنے پیش کراں گا جنہاں دے کردار نوں کافر ویکھ کے مسلمان ہو گئے سن، جنہاں دے کرداراں دی کافراں نے بھی تعریف کی سی، اور جنہاں کرداراں نوں اللہ پاک نے اج تک زندہ رکھے، اللہ قیامت تک زندہ رکھے گا، اور جنہاں کرداراں دی وجہ تو اللہ رحمت تے برکت عطا فرماندا ہے، اور جس کردار دی وجہ تو اللہ عزتاں دے تاج پواندا ہے۔ اگر ساڈے اندر بھی وہ کردار آ جائے، ساڈا ہر قسم دا مسئلہ حل ہو سکتا ہے۔ ایک بھائی بیٹھے نے بیمار نے، رات ایک جگہ تے ساڈا پروگرام سی، آندے نے یار میرے کول تر کے آیا نہیں جاندا، وہ بہت زیادہ بیمار نے، آندے سن ایک نظم سناؤ تے میں انشاءاللہ کسی سواری تے آ جاواں گا۔ اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ میں انہاں دی محبت وچ ایک دو جملے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت دے سنا دینا، اللہ قبول فرمائے۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ خزینے دی بات نہ نگینے دی بات کر، خزینے دی بات نہ نگینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، چھوڑ پراں ذکر گلاب رہن دے،
چھوڑ پراں ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اوے جس دن دا میں پھڑے آئے رب دے قرآن نو اوے جس دن دا میں پھڑے آئے رب دے قرآن نو سینے نال لایا ہے سونے نبی دے فرمان نو سینے لایا ہے سونے نبی دے فرمان نو چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے اے فقہ شکا دیاں کتاباں دور رکھ اللہ دا قرآن کافی ہے سونے نبی پاک دا فرمان کافی ہے چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اللہ کول دعائے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین